وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مطلب ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا سارے نبیاں رسولاں دا سارے نبیاں رسولاں دا سلطان بڑا سونا ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا مبشرک دے دور گئے ٹوٹ کفر دے زور گئے مبشرک دے دور گئے ٹوٹ کفر دے زور گئے آیا بن کے کعبے دا آیا بن کے کعبے دا نگران بڑا سونا کہہ دیو محبت نال سبحان اللہ ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا رب کول بلایا اے دیدار کرایا اے رب کول بلایا اے دیدار کرایا اے گیا پھل کٹ سج دج کے گیا پھل کٹ سج دج کے مہمان بڑا سونا گیا پھل کٹ سج دج کے مہمان بڑا سونا ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا جیتا خلق بھی آلہ جیتا حسن بھی آلہ جیتا خلق بھی آلہ جیتا حسن بھی آلہ میرے آقا مدنی دا میرے آقا مدنی دا فرمان بڑا سونا میرے آقا مدنی دا فرمان بڑا سونا ہے مئی آمینہ تیرا دل جان بڑا سونا سارے نبیاں رسولاں دا سلطان بڑا سونا اللہ پاک دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں حبیب کبریا والی بدہا شمس الضحا بدر الدجا سرچشمہ صبر و رضا جنابی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و آیا والا واسطے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی
عطا کرتا توفیق خاص دے نال اج اسی اللہ سبحانہ و تعالی دی گھر دے اندر جمع ہوئے ہم دعا فرماؤ اللہ تعالی اج دی ساری اس حاضری نو اپنی بارگاہ عالیہ اندر مقبول و منظور فرما کے سارے واسطے ذریعے نجات اور ذخیرہ آخرت بنائے اور میں جو کچھ بیان کرا اللہ تعالی میری سمیت سن سارے مجھے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ تسا احباب دے علم اندر کہ ربیع الاول کا مہینہ جاری و ساری اسے مہینے دی مناسبت دے نال اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ دی رحمت اور دی توفیق دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت، آپ کا مقام اور آپ کا شان اور آپ کا مرتبہ بیان کرا گا۔ دعا ہے اللہ سبحانہ و تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو قبل اس معاشرے کے اندر اتنیاں برائیاں آپ کہ ہر بندہ ہی کسی نہ کسی گناہ در مبتلا، کتے اخلاقی جہالتاں، کتے معاشرتی جہالتاں، کتے عقائد و نظریات دیاں جہالتاں، اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن تو قبل لوگ اس قدر جہالت دے اندھیریاں دے اندر ڈوبے ہوئے نے، لوگ اس قدر گناہ کے اندر مبتلا نے اور اس قدر ظلم ہو رہے ہیں کہ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے لوگ اونٹاں دیاں کوہاناں نو کٹ کر کے کھا جایا کرتے، حالانکہ کسی بھی زندہ جانور کا گوشت کٹ کے کھانا حرام ہے، مردار ہے۔ نبی پاک نے آن تو پہلے لوگ اپنے غلاماں تے اپنی لونڈیاں تے ظلم کریا کرتے، لوگ اپنی لونڈیاں تے کن نک کٹ دیا کرتے، زباناں کٹ دیا کرتے، انہاں دے پیٹاں نو چاک کر دیا کرتے۔ اس قدر ظلم ہو گیا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن تو قبل، اتھوں تک کہ جو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے نے، اس قدر جہالتاں، اس قدر لوگ گناہاں دے اندر ڈوبے ہوئے نے کہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے فرمایا کہ جدو میں اس دنیا کائنات اندر آیا اس وقت لوگ این جہنم دے کنارے پہ پہنچ چکے تھے، اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آ کے لوگاں نو کدیاں تو پکڑ کے واپس موڑ کے جنت دے جی ٹی روڈ پہ چلایا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو جین دا شعور دسیا ہے۔ اج اسی اوہاں لوگاں نے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مقام نو سمجھے آئے، آپ کے مرتبے نو سمجھے آئے، آپ کی عظمت نو سمجھے آئے، اور لوگ کامیاب تے کامران ہو گئے نے۔ اگر اج اسی بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت نو، آپ کی شان نو، آپ کے مقام اور مرتبے نو سمجھیے، اور امید ہے اسی بھی انشاءاللہ اس دنیا تے بھی کامیاب تے کامران ہو جاواں گے، اور کل قیامت والے دن بھی کائنات کا رب
سانو کامیاب تے کامران کر کے جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ نبی پاک علیہ السلام کی عظمت اللہ تعالی نے اس قدر وسیع بنائی ہے۔ نبی پاک علیہ السلام کی شان اور مقام اللہ تعالی نے قرآن پاک اندر کئی ایک مقامات میں بیان کیجئے۔ آئیے ذرا غور کیجئے، میرے محبوب پیغمبر علیہ السلام اس دنیا کائنات اندر آئے، صرف انسانہ واسطے نبی نہیں بن کے آئے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ سبحانہ و تعالیٰ دا قرآن کی بیان کر لے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سنو سارے دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے امساد پیر مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دا نام آئے محبت دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال، احترام دے نال نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھنے پڑھو ذرا تجوید کے نبی پاک تے درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام کی عظمت اور شان مالک کائنات کا قرآن بیان کرتا ہے۔ فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا اے میرے سونے کالی کملی والیا محبوبان کل کہہ دیجئے یا ایھا الناس، ساری کائنات کے لوگاں کو دستے ہو اللہ سونیا کی اعلان کرنا ہے۔ مالک کائنات نے تے خاص مومناں نو مخاطب نہیں کیتا، کال کے کائنات نے ایتھے کسے بھی انسان نو خاص مخاطب نہیں کیتا۔ فرمایا جتنے بھی دنیا کائنات اندر بسنے والے مسلمان نے یا غیر مسلم نے، جتنے بھی کافر تے عیسائی تے یہودی نے، فرمایا سارے نو دس دیو انی رسول الہ الیکم جمیعا۔ فرمایا سیدھانو ساری کائنات کا نبی بنا کر کے بھیجیا، اللہ جی صرف انسانات نے نبی بنا کے بھیجیا۔ فرمایا نہیں نہیں اسی تانوں انسانات کا بھی نبی بنا کر کے بھیجیا، اسی تانوں پتھراں کا بھی نبی بنا کر کے بھیجیا، اسی تانوں جانوراں کا بھی نبی بنا کر کے بھیجیا، اسی تانوں جناب شجرات تے حجراں کا نبی بنا کر کے بھیجیا۔ ایتھے ایک گل اور نوٹ کریا جی، میرے محبوب پیغمبر علیہ السلام دے آپ تو قبل جتنے بھی انبیاء کرام دنیا تے تشریف لے کر کے آئے نے، کوئی نبی آیا ایک بستی پر نبی بن کے آیا، کوئی نبی آیا ایک قبیلے پر نبی بن کر کے آیا، کوئی نبی آیا ایک قوم پر نبی بن کے آیا، کوئی نبی آیا ایک سال واسطے نبی بن کے آیا، کوئی نبی آیا 50 سال واسطے نبی بن کر کے آیا، کوئی نبی آیا 100 سال واسطے نبی بن کے آیا، کوئی نبی آیا 950 سال واسطے نبی بن کے آیا۔ لیکن جدوں تیرے محبوب پیغمبر دیا واریاں آئیاں، مالک کائنات نے قانون بھی بدل دیتا، خالق کائنات نے اسلوب بھی بدل دیتا۔ فرمایا قل یا ایھا
الیکم جمیعا، فرمایا سی تانوں ساری کائنات واسطے نبی بنا کر کے بھیجیا اور قیامت دیاں دیواراں تک آنے والے لوگاں واسطے نبی بنا کر کے بھیجیا ہے۔ اللہ اکبر اللہ، پھر ایتھے بس نہیں ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام کی عظمت، آپ کی شان اور آپ کا مقام، آئیے اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر علیہ السلام کو کتنی عظمت دینا توازیا مالک کائنات کا قرآن بیان کر گئے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا مالک کائنات نے اس دنیا کائنات نو بنام تو پہلے عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے ایک کانفرنس کا انعقاد کیتا ہے، اس کانفرنس کا نام اللہ تعالیٰ نے ختم نبوت کانفرنس رکھ چھڑیا ہے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، مالک کائنات نے اس کانفرنس دے اندر اپنی انبیاء نو بلایا، حضرت آدم علیہ السلام بھی آئے اس کانفرنس اندر، حضرت نبی نوح بھی آئے، حضرت لوط علیہ السلام بھی آئے، حضرت موسیٰ علیہ السلام بھی آئے۔ اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام کو بھی بلایا، مالک کائنات نے حضرت ابراہیم تے حضرت اسماعیل کو بھی بلایا، سارے انبیاء کو اللہ تعالیٰ نے جمع کر لیا اور مالک کائنات فرماتے نے میرے نبیوں میں تہاڈے کولوں ایک وعدہ لینا چاہنا وا، اللہ سونے وعدہ کی لینا چاہندے ہو؟ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، فرمایا میں تانوں نبوتاں دا تاج پہنا کر کے دنیا تے بھیج دیا، میں تانوں شریعتاں دے کر کے دنیا تے بھیج دیا۔ اللہ اکبر اللہ، فرمایا تسی دنیا تے جا کر کے میری توحید دا علم بلند کرو، تہاڈا دنیا تے جا کر کے سنگا چلتا ہوئے، تہاڈی شریعت چلتی ہوئے، لیکن میری ایک گل یاد رکھیا جی، جدوں تہاڈے درمیان میرا سونا کالی کملی والا محبوب پیغمبر آ جائے، فرمایا پھر تسی اپنی نبوتاں دا سکہ نہیں کرانا، پھر تسی اپنی شریعتاں نہیں منوانیاں، اللہ سونیا اسی پھر کی کرنا ہے؟ اللہ اکبر اللہ، فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ، فرمایا پھر تسی اس کالی کملی والے محبوب پیغمبر کی پیروی کرنی ہے، پھر تسی اپنی نبوتاں چھڈ دینیاں نے، پھر تسی اپنی شریعتاں چھڈ دینیاں نے، فرمایا پھر تسی اس پیغمبر کے پیچھے چلنا ہے، اس نبی کی گل مننی ہے۔ اللہ تعالیٰ نے اتنی گل کر کے پھر انبیاء کو پوچھے آئے میرے نبیوں کیا تسی میرے نال وعدہ کرتے ہو؟ سارے انبیاء نے
تواڈے نال وعدہ کرنے اللہ اکبر اللہ سارے انبیاء نے وعدہ کر لیا اور سونیا پتا کی چلیا میں جڑی گل تینوں دسنا چاہنا وا حضرت آدم دنیا تے آئے اللہ نے ایک تاج پہنا کر کے بھیجیا نبی نوح آئے اللہ نے ایک نبوت کا تاج پہنا کر کے بھیجیا نبی ابراہیم آئے اللہ نے ایک نبوت کا تاج پہنا کر کے بھیجیا نبی اسماعیل آئے اللہ نے نبوت کا ایک تاج پہنا کر کے دنیا تے بھیجیا نبی موسیٰ تے نبی عیسیٰ آئے اللہ نے ایک تاج پہنا کر کے دنیا تے بھیجیا نبی لوط تے نبی شعیب تے نبی ہارون آئے اللہ تعالیٰ نے ایک نبوت والا تاج پہنا کر کے دنیا تے بھیجیا لیکن جدو تیرے اور میرے پیغمبر دیاں باریاں آئیاں کائنات تے رب نے ایک تاج نہیں بلکہ دو تاج پہنا کر کے بھیجیا میرے پیغمبر نو کائنات تے رب نے ایک نبوت والا تاج پہنا چھڑے تے دوجا نبی پاک نو اللہ تعالی نے ختم نبوت والا تاج پہنا چھڑے آئے اے میرے اور تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان اے میرے اور تیرے پیغمبر کا مقام اللہ اکبر اللہ حضرات دیکھیں بس نہیں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت اور شان اتنی بلند اللہ تعالی نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کو پتھراں دا بھی نبی بنا چھڑے آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال اس طرح مکے دیاں گلیاں اندر جاندے پئے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک جگہ تے جا کے رک جاندے نے میرے پیغمبر فرماندے نے اے میرے ویر علی فرمایا جی سونیا محبوبہ کی گل فرمایا علی میں ہجے بھی اونا درخت تے اونا پتھراں نو جامنا وا جدوں میں چھوٹا یا کردا سی تے جدوں میں مکے دیاں گلیاں اندروں گزریا کردا سی تے جڑے مکے دیاں گلیاں اندر درخت تے پتھر نے اے بھی مینوں چوک چوک کے سلامیاں پیش کریا کردے سی اللہ اکبر اللہ حضرات میرے محبوب پیغمبر دا مقام کتنا اللہ میرے محبوب پیغمبر دا شان کتنا اللہ میرے محبوب پیغمبر دی عظمت کتنی اللہ اللہ اکبر اللہ ایک دن نا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک طرح ایک سفر تے نکلے نے ابو جہل مل پیا ابو جہل آندے محبوبہ کدھر چلے ہو فرمایا میں کسے کام دی گرد نہ جا رہا فرمایا رک جو ذرا مینوں ایک گل دا جواب دے دیو نا ہاں جی کی گل پوچھو کی پوچھنا چاہتے ہو ابو جہل نے طرح اپنی مٹھی اگے کر دی تے آندا کی یہ سونیا گالی کملی والیا محبوبہ اگر تسی کائنات دے رب دے سچے نبی ہو پھر مینوں دسو میری اس مٹھی اندر کی چیز ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا ابو جہل میری ایک گل دا تو جواب دے میں تینوں دساں کہ اس مٹھی اندر کی ہے یا مٹھی والی چیز خود بول کر کے دسے کہ میں کون ہوں ہجے گلاں باتاں جاری نے ادھر ابو جہل دی مٹھی دے اندر کنکراں دے اندر آواز آندی ہے فرمایا اشہد اللہ واشهد ان محمدا عبده ورسوله ابو جہل دی مٹھی دے اندروں کنکراں نے کلمہ پڑھ کے دس دیتا ہے کہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام صرف انسان دے نہیں بلکہ نبی پاک پتھراں تے بھی نبی بن کے آئے اے میرے محبوب پیغمبر دی عظمت اور میرے محبوب پیغمبر کا مقام ہے بخاری شریف پڑھیے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن اس طرح احد دے پہاڑ دی چوٹی تے
کھڑے نے کہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال حضرت ابوبکر صدیق بھی موجود نے، حضرت عمر فاروق بھی موجود نے، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اچانک محسوس کیتا کہ جڑا احد دا پہاڑ ہے وہ حرکت کردا پیا، ہلدا پیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس طرح احد دے پہاڑ دی چوٹی تے اپنی ایڑی ماری ہے اور میرے محبوب پیغمبر فرماتے نے اس وقت یا احد، اس وقت یا احد فإنما علیک نبی و صدیق و صدیق و شہید۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اوے احد دے پہاڑ تینوں پتہ کوئی نہیں، تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے۔ میرے محبوب پیغمبر نے اتنی گلاں کیتیاں نے، احد دا پہاڑ اسے وقت ہی رک گیا، احد دے پہاڑ نے اسے وقت ہی حرکتاں بند کر دتیاں۔ سونیا پتہ چلیا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام پتھراں تے بھی نبی بن کر کے آئے نے۔ او یار میرے محبوب پیغمبر دا کلمہ جو میں تے تو پڑھے آئے، لیکن اسی محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں گلاں تے عمل کوئی نہیں کردے، اسی محبوب پیغمبر دیاں حدیثاں تے عمل کوئی نہیں کردے، اسی نبی پاک دیاں سنتاں تے عمل کوئی نہیں کردے۔ ادھر پتھر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گل پہ عمل دے۔ اللہ اکبر اللہ، پتھر بھی میرے محبوب پیغمبر دی گل من کر کے انہیں حرکتاں بند کر دتیاں نے۔ حضرات توجہ میرے ول کرے آجے، اج میں تے تو کلمہ پڑھ کے بھی اسی شادیاں اپنی مرضی دیاں کرنے آ، میں تے تو کلمہ پڑھ کے ساڈی خوشی اپنی مرضی دی، محبوب پیغمبر دا کلمہ پڑھ کے ساڈی غمی اپنی مرضی دی، محبوب پیغمبر دا کلمہ پڑھ کے اسی ہر معاملے دے اندر اپنی مرضی چلانے آؤ۔ اسی نبی پاک دا کلمہ پڑھ کے ہر معاملے دے اندر نبی پاک دیاں حدیثاں دی مخالفت، کیتے نبی پاک دی سنت دی خلاف مخالفت، کیتے قرآن تے حدیث دی مخالفت۔ اور یار ایک گل اج پلے بن کر کے لے جاؤ، اگر تو دنیا تے رہ کر کے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دسے کوئی طریقیاں دے مطابق زندگی بسر کرنے لگ جائے گا، لقد کان لکم فی رسول الہی اسوۃ حسنہ۔ اگر تو پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں تے عمل کر کے جویں میرے پیغمبر نے دسیا اوے زندگی گزارے گا، اللہ دی قسم دنیا اندر بھی کامیاب تے کامران ہو جائے گا، اور کل قیامت والے دن کائنات دا رب تینوں کامیاب تے کامران کر کے جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ اللہ اکبر اللہ، اگر تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں تے عمل کرنا شروع کر دے گا، اللہ دی قسم پھر تو دنیا دے اندر کسی بھی میدان دے اندر نہیں ہار سکدا۔ اللہ اکبر اللہ، اسے شاعر نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، دنیا کے کسی شعبے میں ناکام نہیں ہو، دنیا کے کسی شعبے میں ناکام نہیں ہو، سرکار کا نوکر ہو کوئی عام نہیں ہو، سرکار کا نوکر ہو کوئی عام نہیں ہو۔ اللہ اکبر اللہ، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اور مقام دے کے آ کہنے، میری محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام پتھراں تے بھی نبی بن کر کے آئے، میرے پیغمبر درختاں تے بھی نبی بن کر کے آئے۔ اللہ اکبر اللہ، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن اس طرح منبر تے آئے، خطبہ
دن واسطے مسجد نبوی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرمان لگ پے نے اچانک ایک طرفوں روم دیاں بازاں آن لگ پیاں انج لگ رہے جویں کوئی چھوٹا جہا بچہ تے بلک بلک کے روندا پیا ہے جویں کوئی چھوٹا جہا بچہ ماں کی جدائی اندر بلک بلک کے روندا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ کو پوچھا فرمایا میرے صحابہ دسو نا آواز بھی کھواندی پئی ہے روون دی تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو صحابہ دستے نے فرمایا سونیا محبوبہ اگے تسی جس لکڑی دی چھڑی نو پکڑ کر کے یا ٹیک لگا کر کے کھجور دے تنے دے نال ٹیک لگا کر کے خطبہ دیا کرتے سی اج اسی تواڈے واسطے منبر بنوانے آئے اسی اس کھجور دے درخت دے تنے نو سائڈ تے رکھ دیتا ہے سونیا محبوبہ اس واسطے کھجور دے درخت دا جڑا تنا ہے او روندا پیا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے فرمایا ہے میرے صحابہ او کھجور دے درخت دا تنا گر روندا پیا ہے تے میری جدائی دے غم اندر روندا پیا ہے اللہ اکبر اللہ حضرات میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مقام تے عظمت نو سمجھئے تے کھجور دے درخت دے کٹے ہوئے تنے نے بھی سمجھ لیا ہے اگر نہیں سمجھیا تے میں تے تو نبی پاک دے مقام نو نہیں سمجھیا نہیں سمجھیا میں تے تو نبی پاک دی عظمت اور نبی پاک دی شان کو نہیں سمجھیا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح مدینے دے بازار اندر جاندے پئے نے رستے دے اندر ایک بندے دے نال ملاقات ہوئی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی نال تشریف فرما نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس حال والے آدمی کو پوچھا نبی پاک فرماندے نے اے آج والے یادہ سنا کیا کو بلائی دا ارادہ رکھنا ہے کہ کوئی نہیں اگو بندہ جواب دے کر کے آمدے سونیا محبوبہ کہ ہو جیاں بلائیاں دی گل کر دے ہو سونیا کہ ہو جیاں نیکیاں دی گل کر دے ہو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا انج کرنا تو میرا کلمہ پڑھ کے مسلمان بن جا میرا مرید بن جا فرمایا محبوبہ مینوں کوئی اپنا معجزہ تے دکھاؤنا میں کیویں سمجھ لواں کہ تسی ساری کائنات تے نبی بن کر کے آئے ہو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ادھر ادھر نظراں ماریاں میرے محبوب پیغمبر نو ہور تے کوئی چیز نظر نہیں آئی میرے محبوب پیغمبر نے اس طرح اچانک نظر پئی تے ککر دا درخت میرے پیغمبر نو نظر آیا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس ککر دے درخت نو اشارہ کیتا فرمایا اللہ کے حکم دے نال چل کے میرے کول آ جا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے اشارہ کرم دی دیر ککر دا درخت زمین کو پھاڑتا ہوا میرے پیغمبر دے کول آ رہا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آیا ککر دا درخت اس کر کے اپنی ٹہنیاں تے شاخاں نو جھکا لیا تے ککر دے درخت دے اندروں آواز کی آ رہی ہے ککر دا درخت زبان حال نال بول کے گواہیاں دینا پہ آئے آمدے اشہد اللہ واشهد ان محمد عبده ورسوله تین مرتبہ ککر دے درخت دے اندروں آواز آئیے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جا ہن اللہ کے حکم دے نال واپس اپنی جگہ تے چلے جا ککر دا درخت پھر زمین کو پھاڑتا ہویا واپس اپنی جگہ تے چلا گیا اللہ اکبر اللہ سونیا ککر دے درخت نو پتائے میرا تیرا کالی کملی والا محبوب پیغمبر ساری کائنات کا نبی بن کر کے آیا میرے تیرے
محبوب پیغمبر علیہ السلام دی عظمت و شان و مقام دے کیا کہنے میرے محبوب پیغمبر علیہ السلام دے مقام دے کیا کہنے میرے محبوب پیغمبر کی عظمت نبی پاک علیہ السلام جانوراں دے بھی نبی بن کے آئے بولو جانوراں دے بھی اور بولو یار جانوراں دے بھی نبی بن کے آئے نے دلیل کی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام ایک دفعہ سفر تے جا رہے صحابہ بھی نال تشریف فرمانے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرمانے کہ میرے محبوب پیغمبر علیہ السلام جا رہے نے اچانک ایک بندہ دوڑتا ہوا آیا تے آ کے میرے محبوب پیغمبر علیہ السلام نو آندا ہے سونیا محبوبہ میرا ایک اونٹ ہے اونٹ اور وہ پاگل ہو گیا ہے کسی نو قریب بھی نہیں آن دے رہا تسی ذرا میرے باغ دے اندر آؤ تے میرے اونٹ نو تے سمجھا دیو میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے آؤ میرے صحابہ پہلے آپ دے اونٹ نو جا کے پتہ کریے دے اونٹ دا کی صورتحال بن گئی ہے حضرت عمر فرماتے نے سونیا محبوبہ کی کرتے ہو اونٹ تے پاگل ہویا پیا او جانور ہے اونوں کی پتہ تسی کون ہو ایویں تانوں نقصان پہنچائے گا تسی اونٹ دے قریب نہ جاؤ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے عمر تینوں نہیں پتا اے جڑے جانور اللہ نے بنائے نے انہاں نوں بھی پتہ ہے کہ میں ساری کائنات دا نبی بن کے آیا ہوں اللہ نے مینوں جانوراں دا بھی نبی بنا کے بھیجا ہے نبی پاک علیہ السلام اس اونٹ دے قریب گئے میرے محبوب پیغمبر نے اس طرح اپنا دایاں ہاتھ اونٹ دے متھے تے رکھیا ہے تے نبی پاک علیہ السلام دا ہاتھ اونٹ دے متھے تے آیا ہے ادھر اونٹ نے زارو کتار رونا شروع کر دیتا ہے تے جڑا اونٹ ہے وہ زبان حال کے نال بول کے میرے محبوب پیغمبر نو شکایتاں لا رہا ہے آندا ہے محبوبہ اے جڑا میرا مالک ہے اے مینوں چارہ گھٹ پاندا ہے مینوں پٹھے گھٹ پاندا ہے تے میرے کولوں کم بہتا لیندا ہے نبی پاک علیہ السلام نے اونٹ دے مالک نو بلایا قریب کیتا فرمایا اونٹ تے تیریاں شکایتاں لا رہا ہے نال رو رہا ہے اونٹ دے مالک نے معافیاں منگیاں فرمایا سونیا محبوبہ اج تو بعد میں کبھی اونٹ تے ظلم نہیں کراں گا اینو چارہ بھی بودا پاواں گا کم بھی گھٹ لاں گا میرے محبوب پیغمبر واپس جان لگے فرمایا محبوبہ رک جو اے ذرا اونٹ ہے دی نک دے اندر نکیل بھی پا دیو میرے محبوب پیغمبر علیہ السلام کئی جٹکے بندے بھی آئے نے پتہ نہ جدو بچے نو کٹے نو نتھ پانی ہوئے تے 10 بندے نو ٹھان تے لگے ہوندے اے قربانی دے دناں چ اے بچہ ذبح کرنا ہوئے تے 5 7 دن رسے پا رہے ہیں کوئی ادھر کھچ رہا ہے کوئی ادھروں کھچ رہا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام اونٹ دے قریب ہوئے تے نبی پاک نے اس طرح ہاتھ کیتا ہے اونٹ نے اپنی ٹھوڑی اس طرح محبوب پیغمبر تے ہاتھ تے رکھ لئیے میرے محبوب پیغمبر نے اونٹ دی ناک اندر نکیل پاتی ہے کیوں اونٹ نے کیوں نہیں کچھ بھی کیتا کیوں نبی پاک نے نقصان نہیں پہنچایا وجہ پتہ کی ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے محبوب پیغمبر جانوراں دے بھی نبی بن کے آئے ہیں اللہ نے اتنی عظمت اتنی شان میرے محبوب پیغمبر کو عطا کی ہے آئیے ذرا محبت دیا 2-3 باتاں تے اپنی بات کو ختم کریے اللہ اللہ کسے اہل دل نے پھر بڑی پیاری ترجمانی کی ہے آتینو شان سنا شانا پی دیا بدر منیر دیا کہہ دے سبحان اللہ جے کہندے ہو تو رہن دینے ہاں میں شیرہ تو بغیر بھی تقریر کر لینا اچھی آخو سبحان اللہ آتے نور شان سناوا میں شانا پی دیا بدر منیر دیا قسم خدا دیے کیتا ساڈا سچائے سارے امامہ تو امام ساڈا
साडा उचाए सारे रसूलां चो रसूल साडा उचाए ओदे पैरां विच ओदे कदमां विच ओदे पैरां विच रुल जावां निशाना पीतियां बदरे मुनीर दिया। अल्लाहु अकबर। अल्लाह मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मत और शान और मुकाम दे क्या कहने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मत कितनी आला। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को अल्लाह ताला ने सारी कायनात का नबी बना करके भेजा। फिर मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे चर्चे मशरक अंदर मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे चर्चे पानियां के अंदर मेरे महबूब पैगंबर दे चर्चे फिजाबात दे अंदर मेरे महबूब पैगंबर दे चर्चे हवाबात दे अंदर। आगे जरा मोहब्बत के प्यार का पैगाम नोट कीजिए। लोग ऐवे साडे ते फतवे लांदे ने असी नबी पाक दी अज़मत बयान नहीं करते, असी नबी पाक दी शान बयान नहीं करते, असी नबी पाक का मुकाम नहीं बयान करते, असी नबी पाक की नात नहीं पढ़ते। ओए वीरा कोल ते आकर के वेखना असी शान अपने कोल नहीं बल्कि असी शान उथों बयान करने कि जेड़ी कायनात ते रब ने आसमान को कुरान पाक अंदर नाज़िल फरमाइए असी शान बयान करने कुरान पढ़ के बयान करने असी शान बयान करने जिवें सानू नबी पाक ने अपनी शान दसी है असी वो शान बयान करने अपने कोलों हवाबात दे अंदर पीर नहीं छड्डदे। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मत और शान और मुकाम दे क्या कहने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी रिफ़त और बुलंदी दे क्या कहने। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस दुनिया कायनात के अंदर आए मेरे पैगंबर के चर्चे हवावात के अंदर मेरे पैगंबर के चर्चे फिजावात के अंदर मेरे पैगंबर के चर्चे पानियां के अंदर मेरे पैगंबर के चर्चे शमाल के अंदर मेरे पैगंबर के चर्चे जनूब के अंदर मेरे पैगंबर के चर्चे मशरक के अंदर मेरे महबूब पैगंबर के चर्चे जनूब के अंदर मेरे पैगंबर के चर्चे मगरब के अंदर मेरे पैगंबर के चर्चे सारी कायनात के इते अल्लाह दा कुरान मेरे महबूब पैगंबर के चर्चे बयान कर रहे हैं। मेरे महबूब पैगंबर की अज़मत और शान बयान कर रही है। मेरे महबूब पैगंबर की अज़मत कुरान पाक अंदर किसे पूछिया है कुरान दस मेरे महबूब पैगंबर की रहमत के बारे कुरान ने आखिया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। किसी ने पूछिया ए कुरान दस मेरे महबूब पैगंबर के इखलाक के बारे फरमाया वा इन्नका लअला खुलुकिन अज़ीम। किसे पूछिया ए कुरान दस मेरे महबूब पैगंबर के चेहरे के बारे फरमाया वज़ुहा। किसे पूछिया दस कुरान मेरे महबूब पैगंबर के सीने के बारे फरमाया अलम नशरह लका सदरक व वज़अना अन्का विज़रक। किसे पूछिया है कुरान दस मेरे महबूब पैगंबर की जुबान कैसी फरमाया व मा यंतिकु अनिल हवा। किसे पूछिया है कुरान दस मेरे महबूब पैगंबर कितनी देर वास्ते कितने लोगों वास्ते एक बस्ती वास्ते एक कबीले वास्ते नबी बन के आए। फरमाया नहीं नहीं फरमाया कुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। किसी ने पूछा है कुरान दस मेरे महबूब पैगंबर दिया जुल्फा दे बारे फरमाया बंदईनी ना सजा। किसी ने पूछा है कुरान दस मेरे पैगंबर के हत्ता दे बारे फरमाया वमा रमईता इज़ रमईता वलाकिन्नल्लाह रमा। किसी ने पूछा कुरान दस मेरे पैगंबर की मिराज के बारे फरमाया सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू
سونیا جتوں تک میں خدا دی خدائی ہے اتوں تک محمد مصطفیٰ دی مصطفائی ہے جتوں تک کائنات تے رب دی خدائی ہے اتھے تک محمد مصطفیٰ دی مصطفائی ہے اللہ تعالیٰ نے پیغمبر علیہ السلام نو اتنی عظمت اور اتنے مقام دے نال ایک دنیا کائنات کے اندر بھیجے ایویں نہیں کائنات کا رب بار بار قرآن پاک اندر اعلان کر رہی ہے میرے محبوب پیغمبر کی عصمت کے بارے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اللہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام کو ساری کائنات واسطے نبی بنا کے بھیجے آئے اے میرے محبوب پیغمبر علیہ السلام کی عظمت آپ کا مقام اور آپ کا شان اور آپ کا مرتبہ دعا فرماؤ اللہ تعالی سانو بھی اتنی سمجھ عطا فرمائے کہ اسی نبی پاک کی عظمت آپ کا مقام آپ کی شان کو سمجھ کے اسی نبی پاک علیہ السلام کے دسے ہوئے طریقے کے مطابق زندگی بسر کر لگ پئیے اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتے اللہ عمل کی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے اسلام تے موت آئے تے ایمان تے وآخر دعوانا الحمدللہ رب العالمین